سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير ہر قسم دی حمد و ثنا دے بعد درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء آمینہ دے لال عبداللہ دے در یتیم محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے میرے ساتھی اور بزرگوں، اس رب ذوالجلال نے اپنی قدرت کاملہ دا کئی مقامات نہیں، ہر ایک کام جڑا اپنی قدرت کاملہ نال وخایا بھی ہے، کیتا بھی ہے۔ ایسے ایسے کام بھی نے جنہاں نو انسان سمجھن لگیا دیر لگاندا، پریشان بھی ہوندا کہ فلاں کم جڑا اے عقل تو باہر ہے، سوچ تو باہر ہے، کس طرح کم ہو گیا، جس طرح بھی ہویا اس دے کرن والا میرا تے تہاڈا اللہ۔ اس رب ذوالجلال نے نبیاں نو بڑے عظیم الشان معجزے عطا فرمائے۔ کسے نبی نو کوئی معجزہ ملیا، انہاں معجزیاں دے وچوں میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو بھی بہت سارے معجزے ملے۔ کدرے انگلاں دے وچوں پانی دا چلنا، اور کدرے مٹھی دے اندر کنکر نے اونا دا بولنا، کدرے اللہ دے پیغمبر علیہ السلام کوئی معجزہ ملے اگر نبی دے ایک معجزے دا تذکرہ کیتا جائے زندگیاں مک جان گیاں، معجزے نہیں بیان ہو سکن گے۔ انہاں سارے معجزیاں دے وچوں اے عظیم الشان معجزہ معراج والا جڑا کسے بھی نبی دے حصے وچ نہیں آیا۔ سپیکر بند کر، یہ والا بند کر دو۔ یہ معجزہ جو معراج ہے بڑا عظیم الشان معجزہ ہے۔ اس دے سفر دا آغاز مکہ المکرمہ دے وچوں بیت اللہ دے وچوں ہویا۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ اپنے گھر دے اندر ستے پہنے تے پیغمبر نو اٹھا کے بیت اللہ دے اندر لے آندا گیا۔ او جڑی جگہ حتیم دی ہے اوتھے لٹا دیتا گیا۔ پیغمبر کائنات صلی اللہ علیہ وسلم نو جبریل نال نے اور اللہ دے فرشتے نے تے میرے اور تساں دے پیر و مرشد علیہ السلام دا سینہ پاک چاک کیتا گیا۔ اے دل تو لے کے پیڑ دے آخری حصے تک اس نو چاک کیتا گیا۔ مختلف روایتاں دے اندر ایک روایت اندر ملدا ہے کہ آپ دا سینہ گردن تک چاک کیتا گیا۔
سونے دا تھال منگوایا، اس سونے دے تھال دے اندر آپ دا دل رکھ دیتا گیا، پھر اس دل نو زمزم دے پانی نال دھو کے صاف کیتا گیا، حکمت اور ایمان دے نال بھر کے تے سینے وچ رکھ دیتا گیا، پھر سینے نو سی دیتا گیا۔ اے انج کہہ لو سب تو پہلا بائی پاس جڑا آپریشن ہے اس دا آغاز ہو رہا ہے، تے رب جڑا انہیں قرآن نازل کیتا، 15واں سپارہ بنایا، 15ویں سپارے دی پہلی آیت مبارکہ اللہ فرما رہے سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا له لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ قرآن رب دا بیان کر رہا، ترجمہ سماعت فرمانا، پاک ہے او ذات اسری بعبدہ جن نے سیر کرائی ہے اپنے بندے نو، بے عبدہ دا معنی نوٹ فرماؤ۔ اللہ فرما رہے نے او پاک ذات جن نے اپنے بندے نو سیر کروائی ہے۔ قرآن بھی نبی نو بندہ بیان کر رہا ہے تے میرا تہاڈا رب بھی اپنے پیغمبر نو عبد بیان کر رہے نے، بے عبد ہی اپنے بندے نو، تے بندہ او ہوندا ہے جن دے جسم دے اندر جان بھی ہے تے روح بھی ہے۔ روح سمیت نبی نو اے جناب سیر کرائی گئی ہے۔ اے نہیں ہویا کہ پیغمبر نو خواب دے اندر اے سارا منظر وخا دیتا گیا ہے۔ ایک اور گل نوٹ کر لو، اے جڑی پیغمبر نو معراج ہوئی ہے اس دی غرض و غایت کی ہے، اے معراج کیڑی وجہ تو کرائی گئی ہے؟ اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام شیب ابی طالب دے اندر کمو پیش 2.5-3 سال دا عرصہ گزارے ہے۔ ان دے اندر آپ دے چاچا بھی نے، ان دے اندر جناب حضرت سیدہ خدیجہ بھی رضی اللہ تعالی عنہا قید دے وچ نے۔ شیب ابی طالب دے بعد ابو طالب فوت ہو جاندے نے، نبی دا چاچا سکا جن نے نبی دی کفالت کی تھی ہے، او سکا چاچا فوت ہو گیا ہے۔ اگو رمضان دا مہینہ آ گیا ہے، رمضان دے مہینے دے اندر آپ دی غمخار بیوی، آپ دے زخم تے مرم رکھن والی بیوی، آپ نو تسلیاں دین والی بیوی، آپ دیوں تشفیاں دین والی بیوی سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا وفات پا جاندیاں نے، تے پیغمبر نہ ہر ویلے خدیجہ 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 ہی کر دے رہندے۔ اما جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے، جدوں بھی نبی دے گھر وچ کوئی خوشی دا کام ہوندا تے میرے آقا خدیجہ یاد کر دے، کوئی دکھ ہوندے تے پیغمبر خدیجہ نو یاد کر دے، کوئی بھی کام ہوندا تے میرے آقا فرماندے
اے خدیجہ دیاں سہیلیاں نو دے کے آؤ، اے چیزاں خدیجہ دیاں سہیلیاں تک پہنچاؤ۔ ہر ویلے خدیجہ ہی فرماندے تے میں ایک دن پوچھ لیا، اے رب دے پیغمبر علیہ السلام، تواڈیاں بیویاں اور بھی نے، اور بھی تواڈیاں ازواج مطہرات نے، سونیا میں بھی تواڈے کول موجود ہاں۔ او جڑی بیوہ خدیجہ سی نا، فوت ہو گئیاں تے تانوں بھول دیاں ہی نہیں پیاں، ہر ویلے خدیجہ ہی کردے ہو، تے سونیا دی وجہ تے سبب کی ہے؟ میرے آقا فرماندے نے عائشہ خدیجہ میرا ساتھ ادوں دیتا ہے جدو کوئی ساتھ دین واسطے تیار نہیں سی، ایسا خدیجہ نے اپنا مال سارا میرے قدمہ وچ قربان کیتا ہے، ایسا خدیجہ میرے زخم تے پٹی رکھیا کر دیا، خدیجہ مینوں تسلیاں تے تشفیاں دیا کر دیا۔ او کیوں نہ مینوں یاد رہے، انہیں قدم قدم تے میرا ساتھ دیتا ہے تے میرے نال وفا دی انتہا کر چھڈیے۔ او خدیجہ کیویں مینوں بھولے؟ او یہ تے نبی دی بیوی ہے نا، چنگے ساتھی ساتھیاں نو نہیں بھول دے، چنگے یار یاراں نو نہیں بھول دے، اچھے بھائی بھائیاں نو نہیں بھول دے۔ یہ تے رب نے رشتے جڑے بنا چھڈے نے۔ جدوں سیدہ خدیجہ فوت ہو گئیاں، اللہ دے نبی بڑے پریشان رہن لگ پے، آپ نے انہوں اس سال نو عام الحزن کہہ دیتا ہے، یعنی کہ آ سال غم دا سال ہے، اے سال دکھاں دا سال ہے، اے سال پریشانی دا سال ہے۔ اینا نبی نے غم لیا سیدہ خدیجہ دی وفات دا، اور اپنے چاچا ابو طالب دی وفات دا اتنا صدمہ لیا تے میرے رب نے اپنے محبوب نو ویکھیا، دکھی بڑے نے تے پریشان بڑے نے، تے میرے رب نے سیر دا پروگرام بنا لیا۔ ساڈا تہاڈا بھی دل کرے کوئی مری ٹر جاندا ہے، کوئی جناب کسے علاقے وچ ٹر جاندا ہے، بہتا پیسہ ہوئے تے لوکی باہر ممالک اندر چلے جاندے سیر کرنے واسطے، تے میرے تہاڈے رب نے بھی اپنے پیغمبر نو سیر واسطے بلا لیا، تے اس سیر دا آغاز اللہ نے قرآن مجید تو کیتا ہے۔ اللہ فرما رہے سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ اللہ فرما رہے نے پاک وہ ذات جن نے سیر کرائیے اپنے بندے نو۔ غور فرمانا ترجمے ہوتے، اللہ فرماندے نے میں اپنے بندے نو سیر کروائیے، رب اپنے نبی نو بندہ آخرے۔ ایک اور ذرا گل نوٹ فرمانا، غصہ نہ کرنا، گل سمجھن دی کوشش کرنا۔ جے اللہ دے نبی رب وچوں نور نکلے نے تے رب تے اوتھے موجود ہے، اللہ دا نور بھی اوتھے موجود ہے، آسماناں تے موجود نے، تے جڑا بندہ اگے ہی اوتھے ہوئے او پھر کس جگہ دی سیر کرن واسطے جاندا ہے؟ تے رب نے اپنے بندے نو بلایا سیر واسطے۔ جے نبی نور نے تے نوری تے پہلے ہی آسماناں تے رہندے نے تے پھر سیر کیڑے مقام دی کرن واسطے گئے؟ ساتھیو غور فرمائیں،
فرماؤ بندہ گیا سیر کرنے واسطے او بندے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے تے گئے کدوں نے رات دے وقت گئے عشاء تو بعد گئے رات دے وقت اندر گئے تے نبی ستے سی اٹھا کے لے آندا گیا انہاں نو پھر کسے گڈی تے نہیں کسے پراڈو تے نہیں اس وقت سواریاں کھچر گھوڑے تے ڈاچیاں اونٹ دیاں سواریاں سی اس جڑی سواری آئی اس دا نام براق ہے تے گدے نالوں بڑا تے کھچر نالوں چھوٹا براق نو بلایا گیا جبریل لے کے آئے نے تے بڑا پیارا ترجمہ کرنے والے نے انج کیتا ہے فرماندے نے عرض کیتی جبریل سونے نو آگے عرض کیتی جبریل سونے نو آگے چلو آقا رب دا پیغام آ گیا ہے سواری لئی دارتے ہے برا کے آیا سواری لئی دارتے ہے برا کے آیا تے واگاں پھڑن لئی غلام آ گیا ہے جاؤ اگسا چ پہنچے میرے آقا پیارے کھڑے سن نبی انتظار چ سارے تا جبریل نبیانو تا جبریل نبیانو اعلان کیتا سفاں ٹھیک کر لو امام آ گیا ہے میرے آقا نو جناب جبریل لے کے باہر نکلے تے باہر براق کھڑا تے براق دے تے اللہ دے پیغمبر علیہ السلام نے سوار ہونا انہیں شیخی دکھائی اے اچھلن تے کودن لگ بے ہے تے میرے آقا حالے سوار ہوئے کوئی نہیں تے جبریل جڑا نا اگے ہو کے اندے کان وچ گل کردا ہے او براق گل سن لے کیڑی وجہ تو شیخیاں پیا دکھان لے کیڑی وجہ تو اچھلنا تے کودنا پیا ہے اللہ نے محمد تو ود کے افضل تے اعلیٰ بنایا کوئی نہیں آج تک تیرے تے انہا تو ود کے کوئی اعلیٰ سوار ہویا کوئی نہیں تے ذرا عدب دے احترام لال کھڑا ہو جا فرماندے نے اے جڑا براق سی اپنا سر چکا لیندہ گال سن کے انہوں پسینہ آ جاندہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام سوار ہو گئے توبہ اللہ میری توبہ ہون نبی دی سواری نو نا براق دی شکل دے کے پچھلا حصہ اندہ گھوڑے دا بنا دیتا گیا تے منہ جناب کسے پری دا بنا دیتا گیا عورت دا منہ بنا دیتا گیا جی نبی معاذ اللہ یہ سواری تے سوار ہو کے نا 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 انج دیاں نبی دے نال کام نہ کرو اللہ دے نبی دا ادب و احترام سامنے رکھو یہ براق تے اللہ دے پیغمبر علیہ السلام سوار ہوئے تے میرے آقا فرماندے نے انی تیز سواری سی جتھے نظر جا مکدی سی اوتھے اس دا پیر پہلا آوندا سی انج بندہ نظر مارے تے دور تک بندے نو نظر آ رہے ہیں تے او براق بڑی براق مرندہ برق بچو نکلیا برق اندے نے بجلی نو برق جڑا انہوں بجلی کیا جاندہ تے بہت زیادہ بجلیاں جمع ہو کے او بندی ہے براق یعنی کہ بڑی تیز ہے دیکھو خاں بتی بند ہو جائے بجلی بند ہو جائے او بٹن اوتھو دباندے نے کنے دور میل بیٹھے ہوندے اوتھو بٹن دباندے نے یا بٹن دبدے نے تے ایتھے بھی بجلی اس سے وقت پہنچ جاندی ہے اتنی تیز بجلی برق جڑی ہے تے برق دا جمع براق یعنی کہ بہت زیادہ بجلیاں جمع ہو کے پھر براق بن رہا ہے تے کتنا تیز وہ سواری ہوئے گی آقا فرماندے جتھے نظر مکدی اوتھے اندہ پہلا قدم ٹکدا ہے اتنی تیز سواری تے میرے آقا گئے مسجد
مسجد اقصا پہنچے تے راہ وچ ایک نبی نال ملاقات ہوئی، اندا نام ہے جناب موسیٰ علیہ السلام۔ راہ وچ ملاقات ہوئی ہے تے جڑے جناب موسیٰ علیہ السلام نے نا اے اپنی قبر مبارک دے اندر نے تے رب دی نماز پہ پڑھ دے نے قبر اندر۔ ایک گل ذہن وچ بٹھا لو، قبر دی زندگی دنیا دی زندگی نہیں، قبر دی زندگی آخرت دی زندگی ہے تے نبیاں دے جسم نو مٹی نہیں کھاندی۔ اللہ میرا جو چاہے سو کر سکتا ہے، وہ نماز نبی پڑھے، نبی دعا کرے، نبی قبر اندر جو میرے رب دیاں مرضیاں نے اللہ دی تقدیر دا مسئلہ ہے۔ ہاں جڑا بندہ قبر وچ ٹر گیا ہے انہیں دنیا تے نہیں آنا، نہ دنیا دے حالات جاندا ہے۔ ایک گل ذہن وچ بٹھا لو، او کوئی محلے رحمان پورے دا بندہ فوت ہو جائے، نشاط ٹاؤن دا فوت ہو جائے، شیخ پورے لاہور دا، قصور دا، جیلم دا، ملتان دا، اسلام آباد دا، جڑا بھی فوت ہو گیا قبر وچ ٹر گیا، انہوں دنیا دا پتہ کوئی پتہ نہیں۔ او کوئی ولی فوت ہو جائے انہوں دنیا دا نہیں پتہ، کوئی نبی فوت ہو جائے انہوں بھی دنیا دا نہیں پتہ۔ جے میرا رب جو چاہے وخا دے اندیاں مرضیاں نے۔ تے نبی موسیٰ قبر وچ نماز پڑھ رہا ہے تے ملاقات ہوئی، میرے آقا آگے ٹر گئے، مسجد اقصا جا پہنچے تے ایک پتھر سی اوتھے جناب سواری نو بند دیتا گیا ہے تے میرے آقا تشریف لے کے گئے تے مہمان نوازی دے طور تے دو چیزاں پیش کیتیاں۔ جدو بندہ کسی دے ہاں پرونا بن کے جاندا ہے، مہمان بن کے جاندا ہے تے گھر والے اپنی حیثیت دے مطابق، اپنی طاقت دے مطابق ادب و احترام سمجھدے ہیں۔ کوئی پانی پیش کردا ہے، کوئی جناب مشروب پیش کردا ہے، کوئی جناب بوتل پیش کردا ہے، کوئی دودھ دا پیالہ پیش کردا ہے، کوئی چائے پکا کے دیندا، اپنی اپنی حیثیت دے مطابق۔ تے میرے آقا دی مہمان نوازی مسجد اقصا دے اندر کیتی گئی، دو پیالے لے آندے گئے، ایک پیالے دے اندر دودھ پیش کیتا گیا ہے تے دوسرے پیالے دے اندر شراب سی او پیش کیتی گئی ہے۔ تے میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ نے دودھ دا پیالہ پسند فرمایا ہے تے جبریل آندا ہے الحمدللہ، اللہ دا شکر ہے نبی رحمت نے دودھ نو پسند فرمایا ہے۔ آپ جے شراب نو پسند کر دیتے آپ دی امت نے گمراہ ہو جانا سی، تے نبی نے شراب نو پسند نہیں فرمایا تے اج امتی بڑے فخر نال شراب پیندا ہے، جناب لوگ چھپ کے بھی نہیں تے جناب ظاہری طور تے بھی پیندا ہے۔ اب بڑے بندے ہوٹلاں نو بک کرواندے نے، شراب بھی بک کرواندے نے، جناب اوتھے پارٹیاں انجوائے کر رہے ہیں تے نبی شراب نو پسند نہیں فرمایا تے میرے آقا نے دودھ نو نوش فرما لیا تے جناب ہون سبا سیدیاں کیتیاں جا رہی نے تے سارے نبی آئے نے مسجد اقصا دے اندر، جناب آدم علیہ السلام تو لے کے تے جناب عیسیٰ علیہ السلام تک نبی جننے نبی نے رب دے اے سارے آئے نے۔ ذرا چاہتی مار کے ویکھو تے صحیح اندے وچ مرزا بھی نبی آیا کہ نہیں آیا؟ اندے وچ مرزا غلام احمد قادیانی نہیں جے آیا تے او وعدہ ذرا پچھلا یاد کر لو، کیڑا وعدہ جڑا میرے تواڈے رب نے لیا سی عالم ارواح دے اندر، میرے آدم تسی آ جاؤ، میرے شیش تسی آ جاؤ اور میرے نبی نو تسی تشریف لائے آؤ۔ یہ سارے نبی آ رہے نے، میرے جناب ابراہیم خلیل اللہ تسی آ جاؤ، اسماعیل ذبیح اللہ تسی آ جاؤ، میرے داؤد تے سلیمان تسی تشریف لائے آؤ، الیاس تے یحییٰ تے یونس تسی تشریف لائے آؤ، یعقوب تے یوسف تسی تشریف لائے آؤ۔ سارے نبی رب دے اس عالم ارواح دے اندر آئے لے۔ اللہ گل کی ہے؟ اللہ فرماندے نے میں تواڈے کول ایک وعدہ لینا۔ اللہ کھادا وعدہ لین لگے ہو؟ اللہ فرما رہے لے ذرا قرآن سن لو، تیسرا سپارہ تے
سورۃ العام سورہ آل عمران فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّنَ الْكِتَابِ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَى ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ ترجمہ سن اللہ قرآن دا ترجمہ وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ جدو اللہ نے وعدہ لیا اپنے نبیان دے کولو لما آتیتکم من کتاب اللہ فرما رہے ہیں میرے نبیو میں توانو کتاباں دے دیا وحکمت توانو نبوت دے دیا ثم جاءکم رسول مصدق لما معکم میں توانو کتاباں دے دیا شریعتاں دے دیا تے پھر میرا ایک رسول آ جائے تواڈے وچ رسول آ جائے رسول کیڑا مصدق لما معکم او تواڈی تصدیق کرے تواڈیاں کتاباں دی تصدیق کرے تواڈیاں شریعتاں دی تصدیق کرے تے تصدیق کرنے والا میرا نبی آ جائے اللہ فرما رہے نے لا تؤمنن به ولا تنصرنه تواڈے بعد وچ میرا نبی آ جائے تسی اون دے اوتے ایمان بھی لیانا ہوئے گا اس دے نبوت دی تساں مدد بھی کرنی ہوئے گی قال اقررتم اللہ فرما رہے نے کیا تسی مینوں اس گل دا وعدہ دیندے ہو کہ نہیں وعدہ دیندے ہو کہ نہیں وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَلِكُمْ إِصْرِي میری گل نو پلے بن دے ہو کہ نہیں اقرار کر دے ہو کہ نہیں مینوں اس بات تے وعدہ دے ہو تے پھر میں تانوں نبوت دیاں گا جب تک مینوں تسی انہاں گلاں دا وعدہ نہیں دینا میں تانوں ادھر تک نبی بنانا ہی نہیں تے سارے نبی آخدے نے قالوا اقررنا ایتھے جناب آدم نے بھی وعدہ کر لیا ہے ایتھے نبی نوح نے بھی وعدہ کر لیا ہے حضرت شیس نے بھی وعدہ کر لیا ہے جناب خلیل اللہ نے بھی وعدہ کر لیا ہے اسماعیل نے بھی وعدہ کر لیا ہے موسیٰ کلیم اللہ نے بھی وعدہ کر لیا ہے یحییٰ زکریا نے بھی وعدہ کر لیا ہے یہ سارے نبیاں نے وعدہ کر لیا ہے تے ساڈا ایک بابا اٹھ دے فیصلہ آباد اٹھ دے اندر نے تساں پھر شریعت نہیں اپنی چلانا تساں میرے محمد دے تابع ہو جانا متاں اس ویلے اصرار کر لو آج تو ہی میرے نال اقرار کر لو جب تک مینوں وعدہ نہیں دیو گے تب تک میتھو نبوت نہیں لو گے اینو آخ دینی مقام محمد تو کی جانے خیر الانام محمد رب میرا نبیاں کو وعدہ لے رہے ہیں تے سارے نبیاں نے وعدہ کی
کیتا ہے تے سارے نبی آخدے نے قالوا اقررنا اللہ جس نبی دی نبوت وچ تیرا نبی ہو آ جائے اسی اپنی نبوت نہیں چلاواں گے اسی اپنی شریعت نہیں چلاواں گے اسی اپنی نبوتاں چھڈ کے تیرے محمد دے تابعدار ہو جاواں گے اور جتھے نبی دی نبوت نہ چلے آدم دی نبوت نہ چلے نبی نوح دی نبوت نہ چلے ابراہیم خلیل اللہ دی نبوت نہ چلے اسماعیل شبیہ اللہ دی نبوت نہ چلے اور موسیٰ کلیم اللہ دی نبوت نہ چلے یحییٰ تے زکریا دی نبوت نہ چلے یعقوب تے یوسف دی نبوت نہ چلے اور میرے رب دے 1,24,000 یا 44,000 نبیاں دی نبوت نبی دی موجودگی وچ نہ چلے جتھے نبیاں دی نبوت نہیں چل سکتی اج دے دور دے مفتیاں دے فتوے نہیں چل سکتے اماماں دی امامت نبی دی ہوندیاں نہیں چل سکتی ساڈا پتہ ایمان کی ہے ساڈا ایمان ہے وے خدا سے تو کم ہے اور سب سے زیادہ دو عالم سے اللہ ہمارے محمد میرے رب دی ساری خدائی ایک پاسے وے آمنہ دے لال دا مقام و مرتبہ ایک پاسے وے اسی سارا جہان چھڑنا گوارا کر سکنے آمنہ دے لال دی شان وچ حرف آن دیاں گے نبی دی نبوت وچ فرق نہیں آن دیاں گے اسی انجی بیان کران گے جی میں رب دا قرآن بیان کردہ تے میرے مصطفیٰ دا فرمان بیان کردہ کہو انشاءاللہ اللہ دے نبی سارے اقرار کر رہے لیں فرما رہے لیں قالوا اقررنا قال فاشهدوا وانا معكم من الشاهدين آج جو وعدہ پورا ہونے لگا ہے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم مسجد اقصی وچ آ گئے تے نماز پڑھائی پتہ نماز نہ فجر دی ہے نہ نماز ظہر دی ہے تے نہ نماز عصر ہے نہ مغرب ہے نہ عشاء ہے کوئی اس دا ثبوت نہیں ملدا یہ تے او وعدہ جڑا نبیاں نے کیا سی نا قالو اقررنا اللہ سی وعدہ کرنے تیرا نبی آ جائے اسی اپنی نبوت چھڑ دیاں گے تے تیرے نبی دے تابعدار بن جاواں گے تے آج جو وعدہ پورا ہون لگا ہے ذرا میں تانوں پیچھے لے جاواں اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف فرما لے انہاں دے سامنے جناب حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے تے جناب عمر نے تورات نو پڑھیا تورات دا نسخہ پڑھے ہے ایک ورقہ پڑھے ہے تے نبی جناب موسیٰ دا تذکرہ پڑھ رہا ہے تے میرے پیغمبر نے ویکھیا جناب عمر تورات پڑھ رہا ہے نبی موسیٰ دا تذکرہ ہو رہا ہے تے اللہ دے پاک پیغمبر دے ایس سونے چہرے تے سونی پیشانی تے وٹ پہ لگ پہ چہرے دا رنگ بدل گیا سرخ ہو گیا تے جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ تشریف فرما لے تے جناب صدیق نے جناب عمر نے فرمایا عمر تیری ماں تینو گم پائے تو اللہ دے پیغمبر دے چہرہ مبارک والا نہیں ویکھ رہا آپ دے چہرے دا رنگ بدل گیا ہے تے جناب عمر نے او ورقہ تورات دا بند کر دیتا ہے تے میرے آقا فرماندے نے عمر کی پڑھ رہے ہو سونیا تورات دے اندے وچ نبی موسیٰ دا تذکرہ کر رہا سی تے میرے آقا فرماندے نے عمر گل سن لو جے تسی ملنو چھڑ کے تورات من لو تے صاحب تورات نو من لو لزللتم عن سواء السبیل تسی سیدھے راستے تو اتر جاؤ گے تے گمراہ ہو جاؤ گے آپ فرماندے نے مینوں اللہ دی قسم ہے اے تے تورات تے صاحب تورات بھی آ جائے جب تک مینوں نبی من کے تے میرا امتی نہیں بنے گا موسیٰ نبی بھی پار نہیں لنگ سکن گے تے
میرے آقا نے جدو انی گل کی تھی نا تے جناب عمر فرماندے نے رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا۔ انہا معنی کی ہے رضیت باللہ ربا، سونیا رب نو اسی رب مان کے تے رب تے راضی ہے، ورضیت باللہ ربا وبالاسلام دینا، تے سونیا دین اسلام نو مان کے تے اسی اسلام تے راضی ہے، وبمحمد نبیا، اسی نبی محمد نو مان کے اسی محمد نبی تے راضی ہیں۔ گل ود کھل گئی ہے، واضح ہو گئی ہے تے یتھے او وعدہ اج پورا ہو رہا ہے کہ نبی جدو تسی آ جاؤ گے سارے نبیاں دے بعد وچ تسی آ جاؤ گے، جندی نبوت وچ بھی آؤ گے، اور نبی اپنی نبوت نہیں چلائے گا بلکہ آمنہ دلال دا تابع دار بن جائے گا۔ آج جو وعدہ پورا ہون لگا، بار بار میں کہہ رہا وعدہ پورا ہون لگا، نماز پڑھان لگے سماں ٹھیک کی دیاں جا رہی ہیں، ہون ہر نبی سباں دے اندر کھلو گیا ہے تے سوچ دینے کون جماعت کرائے گا۔ جدو 5 7 یا 2 4 علماء کرام کٹھے ہو جان انہوں پھر مصلی امامت تے کھڑیاں کیتا جاندا ہے، جڑا نہ 5 10 دے وچوں مقام و مرتبے دے وچوں سب تو اعلی ہوئے انہوں پھر مصلی امامت تے کھڑیاں کیتا جاندا ہے، جڑا علم وچ سب تو اعلی ہوئے، جڑا عمل دے وچوں سب تو اعلی ہوئے، مقام و مرتبے دے وچ جڑا سب تو اعلی ہوئے انہوں مصلی امامت تے کھڑیاں کیتا جاندا ہے۔ ہر نبی آندا ہے اج امامت کران گے تے سارے آندے باب جناب آدم جماعت کروا دین گے، کوئی آندا ہے نبی نو نے 950 سال اللہ دی توحید نو بیان کیتا ہے، حق اللہ دا بندا ہے اے مصلی امامت تے کھڑے ہو جان گے، کوئی آندا ہے او ابراہیم خلیل اللہ جد الانبیاء نے سب تو زیادہ نبی ابراہیم دی لڑی وچوں پیدا ہوئے نے تے آندے نے انبیاء دے نبیاں دے دادا جان نے اے جماعت کران گے، کوئی آندا جناب اسماعیل ذبیح اللہ نے اے جماعت کران گے، کوئی آندا نبی موسیٰ پہاڑ تے جا کے رب نال گل ڈائریکٹ کریا کر دے سی اے جماعت کران گے۔ ہر نبی ایک دوسرے وال ویکھ رہے ہے تے جبریل اگے ہوئے نے، جبریل نے میرے تواڈے پیر و مرشد نو باندھو پھڑیا تے مصلی امامت تے کھڑیاں کر دیتا ہے۔ سونیا کیویں ہو سکدا ہے جتھے تسی ہو اوتھے کوئی نبی مصلی امامت تے کھلو سکدا؟ کوئی نبی مصلی امامت تے کھلو نہیں سکدا، جتھے نبی نو بلا بھی لیندا ہے، حاضر ناصر بھی مندا ہے، کرسی صدارت پیغمبر نو بٹھا بھی لیندا تے نمازاں آپ پڑھاندا تے تقریراں آپ کری جا رہا ہے۔ ایتھے نبیاں دا سکہ نہیں چل رہا، نبی آخر نے قالوا اقررنا قال فاشهدوا وانا معكم من الشاهدين۔ یہ نبی آج میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے پیچھے امامت دے جناب نماز پڑھ رہے لیں، آپ دی اقتداء دے اندر نماز پڑھ رہے، ثابت کر دیتا نبیوں نے کہ سب تو بعد وچ آن والے نبی محمد سب تو افضل تے اعلیٰ نے۔ اے مسجد اقصی دے اندر دا مقام و مرتبہ ہن میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے 7 آسماناں دی سیر کرن واسطے جانا ہے، معراج تے جانا ہے، اینوں اسرا کیا گیا ہے، اینوں اسرا کیا گیا ہے، جڑا بیت اللہ تو اقصی تک پہنچے نے نا اینوں اسرا کیا گیا۔ قرآن نے بار بار بیان کیتا ہے، اللہ فرما رہے سبحان الذی
اسرا بعبده لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير۔ انہوں اس سیر نو اسرا کیا گیا ہے جڑی بیت اللہ تو مسجد اقصی تک ہوئی ہے۔ ہون اگلا سفر شروع ہون لگا ہے تے رب نے انہوں معراج دا تذکرہ کیتا ہے۔ یہ جناب 27 سپارہ سورہ نجم دے اندر بیان کیتا ہے۔ اللہ فرما رہے ہیں بسم اللہ الرحمن الرحیم والنجم اذا غوا والنجم اذا غوا ما ضل صاحبكم وما غوا وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى علمه شديد القوى ذو مرة فاستوى وهو بالأفق الأعلى ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى فأوحى إلى عبده ما أوحى ما كذب الفؤاد ما رأى أفتمارونه على ما يرى أفتمارونه على ما يرى ولقد رآه نزلة أخرى عند سدرة المنتهى عندها جنة المأوى إذ يغشى السدرة ما يغشى ما زاغ البصر فما طغى لقد رأى من آيات ربه الكبرى۔ نبی دی معراج دا تذکرہ قرآن کر رہا ہے۔ اج جناب بزرگاں دے پتہ نہیں کی قصے سنائی جا رہے ہیں۔ کوئی جناب کسے بزرگ دا قصہ سناندا ہے، کوئی کسے بزرگ دا قصہ سناندا ہے۔ اپنی اپنی عقیدت ہے نا، اسی کسے کہانیاں سناندے عادی نہیں، اسی کسے کہانیاں سنانا اچھا نہیں سمجھدے۔ اور کملیا جدوں رب دا قرآن ہوئے، پیغمبر دا فرمان ہوئے، قرآن تے نبی دے فرمان دے ہوندیاں کسے کہانیاں دی کوئی ویلیو تے حیثیت نہیں۔ لوکاں نو سنا نہیں تے رب دا قرآن سنا، انہاں نو سنا نہیں پیغمبر تے نازل ہون والا قرآن سنا نہیں تے پیغمبر دا فرمان سنا۔ اور رب دی قسم ہے قرآن تو ود کے کتاب کوئی سناؤ تے میرے تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی عظمت قرآن بیان کر رہے ہیں۔ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ میرا پیغمبر اپنی مرضیاں نال نہیں بول دے، جدو جی کیتا اپنی مرضی نال نہیں بول دے لے تے اللہ دی وحی تے آڈر نال بول دے لے تے بڑا پیارا ترجمہ کر دے لے۔ اندے نے مصطفیٰ ہرگز نہ گفتے تا نہ گفتے جبرائیل، مصطفیٰ ہرگز نہ گفتے تا نہ گفتے جبرائیل، جبرائیل ہرگز نہ گفتے تا
نہ گفتے کردگار۔ ترجمہ سن لو، ترجمہ آندے نے اللہ دے پیغمبر علیہ السلام اپنی مرضی نال نہیں بول دے، ادو بول دے نے جدو جبریل وحی لے کے آ جاندے نے، تے جبریل اپنی مرضی نال وحی لے کے نہیں اوندے، ادو وحی لے کے اوندے نے جدو میرا تیرا پروردگار وحی دا پیغام دے کے بھیج نہیں دیندا، ادو وحی لے کے اوندے نے جدو رب بھیجدا ہے۔ تے ذرا گل سن لو، رب آکھدے نے وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی۔ اگے میں تینوں لے کے جاواں، اللہ فرما رہے ہیں وَهُوَ بِالْأُفُقِ الْأَعْلَى، بلندیاں طے ہو رہی ہیں بلندیاں۔ اللہ فرما رہے ہیں ثُمَّ دَنَا فَتَدَلَّى فَكَانَ قَابَ قَوْسَيْنِ أَوْ فَكَانَ قَابَ قَوْسَيْنِ أَوْ أَدْنَى فَأَوْحَى إِلَى عَبْدِهِ مَا أَوْحَى مَا كَذَبَ الْفُؤَادُ مَا رَأَى أَفَتُمَارُونَهُ عَلَى مَا يَرَى وَلَقَدْ رَآهُ نَزْلَةً أُخْرَى۔ جبریل دے کنے پر نے 600 پر جبریل دا 600 پر دے اندر نبی نے جبریل نو 2 مرتبہ ویکھیا ہے تے اپنی اصل حالت دے اندر ویکھیا ہے تے اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام مسجد اقصی تو آسماناں دا سفر شروع ہون لگا ہے تے فرماندے نے زمین تو پہلے آسمان دا جڑا سفر ہے او 500 سال دی مسافت دا سفر ہے۔ اور جو دنیا دی تاریخ مفجرہ پڑھ کے ویکھ لو اور دنیا دی سیر کر کے ویکھ لو، جیڑا سیر دا سفر میرے تواڈے نبی نے کیتا ہے، پہلے بیت اللہ تو اقصی تو ستائے آسماناں دا جڑا سفر کیتا ہے، انسانی تاریخ دے اندر اتنا لمبا سفر اج تک کسی نے کیتا ہی نہیں۔ اتنا لمبا سفر نہیں کیتا جتنا لمبا سفر آمینہ دے لال نے ایک رات وچ نہیں، رات دے ایک حصے وچ کیتا ہے تے 500 سال دا سفر پہلے جناب زمین تو پہلے آسمان دا ہے تے پہلے آسمان تے جدو سفر کر کے جا رہے نے نا کندے تے گئے، کوئی آندے نے جی نبی سیڑھی دے ذریعے چڑھے، سیڑھی تے بندہ اتنا سفر کر سکدا؟ بولو دے نبی سیڑھی دے ذریعے گئے؟ نہیں نہیں، نبی سیڑھی دے ذریعے نہیں گئے۔ حدیث پاک اندر لکھیا بخاری شریف اندر ملدا ہے او سواری اوتھے ہی بجی رہ گئی ہے، کتھے گئی کسے نو نہیں پتا تے جبریل نے نا اللہ دے نبی خود فرماندے نے میرے ہاتھ تو پکڑے آئے انج ہاتھ وچ ہاتھ دے لیا تے جبریل نے سفر شروع کر لیا۔ پہلا زمین تو سفر شروع ہویا تے آسمان تے جان لگے، پہلے آسمان تے گئے نے تے دروازہ آسمان دا کھٹکھٹا دیتا ہے تے دروازہ جدوں کھٹکھٹایا نا اگے دروگے جڑے بیٹھے چوکیدار بیٹھے پہرے دار بیٹھے ایتھے جیڈا مرضی اوکھا تے سوکھا تے جناب کوڑا تے غصے والا چوکیدار بیٹھا دیو اور جدوں انہوں شکل وکھا دیو بابے دی، بابا بھی کیڑا جدوں صدیاں دا مر گیا قبر وچ ٹر گیا ان دی شکل وکھا دیو تے ہر جناب غصے والا بندہ نرم ہو جاندا ہے۔ یعنی کہ بابا قید اعظم وکھا دیو، انہوں ذرا پیسہ وکھا دیو نا او جناب تانوں اجازتاں دے دے گا جان دیاں، پہلی واری اون دی آ جائے گی، جڑا پیسے بہتے دیندا اون دی واری پہلے اوندی ہے تے جڑا پہلا
سب تو فجر دی نماز دے ٹائم پہنچی ہے کہ میں پہلے نمبر ڈاکٹر نو چیک کرانا ہے واری میری پہلے آ جائے ان دی بعد وچ اوندی ہے تے جڑا بابا قائد اعظم جنوں دتا گیا ہے ان دی واری پہلے آ جاندی ہے ایتھے او سسٹم نہیں چل رہا دروازہ کھٹکھٹایا ہے تے جناب دروگے بیٹھے نے پہرے دار بیٹھے نے او آندے نے کون آیا آندے نے میں جبریل آیا وا کلا آیا کہ نال کوئی تواڈے ہے وے جبریل آندا کلا نہیں آیا ما یا محمد صلی اللہ ایک اور ذرا گل بڑا واضح کر لئیے نورانی فرشتے وہ اللہ دی عبادت کرنے والے ہر ٹائم جڑے گناہ نہیں کرتے وہ پوچھ رہے ہیں کلا آیا کہ تواڈے نال کو ہے وے معلوم ہوندا ہے کہ فرشتیاں نو پتہ بولو تانوں تے سارے ہی پتہ ہے نا فرشتیاں نو پتہ نہیں پتہ کہ کلے جبریل آئے نے کہ نال بھی کو آیا اج جے جناب گلوں بھی لا دے وے لکوں بھی لا دے وے رالاں بھی وگدیاں ہون گندگی بھی جسم دے ملی ہوئے مکھیاں دی پن پنہاٹ اتے ہوئے انہوں کی آندے ہو اے وڈا ولی ہے پہنچی سرکار اے سب کچھ پہ جاندہ ہے 14 طبق روشن ہے بابے اور آنو ایتھے ویکھ لو دینو دین اسلام دا نہیں پتا پاکی تے پلیتی دا نہیں پتا جنہ پاکی تے پلیتی دا نہیں پتا ہوندا وڈا ولی بہتا بن جاندا ہے تے آ جڑے گناہ کردے ہی نہیں او آندے نے کلا آیا کہ تیرے نال وی کو ہے وے ہائے ہائے خدا دی قسم جڑا جبریل نے عقیدہ پیش کیتا ہے اج ساڈا بھی رب دے فضل و کرم نال اوہی عقیدہ ہے تے جبریل آندے نے میں کلا نہیں آیا مایا محمد میرے نال محمد آئے نے صلی اللہ علیہ وسلم آپے آئے نے کہ بلایا گیا ہے جبریل آندہ اپنی مرضی نال نہیں آئے عرشاں والے رب دی مرضی نال آ رہے نے انہیں دروازہ پہلے آسمان دا کھول دیتا ہے تے ملاقات ہوندی ہے کندے نال جناب بابا جی آدم علیہ السلام نال ملاقات ہوئی انہاں کہا السلام علیکم مرحبا بے ابن صالح و نبی صالح جناب آدم فرمان دے لیں اور میرے پترہ تینوں آنا مبارک ہوئے نبی صالح تینوں آنا مبارک ہوئے پہلے آسمان تے ملاقات جناب بابا جی آدم علیہ السلام نال ہوئی ہے جے میرے تواڈے سب دے باپ نے جناب آدم علیہ السلام جنی دیر ملاقات چاہی رب نے ملاقات ہوئی علیک سلیک ہوئی اور دوجے آسمان دا سفر شروع ہون لگ گیا تے دوسرے آسمان تے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم گئے تے اے بھی سفر جڑا جویں زمین تو پہلے آسمان دا 500 سال دا سفر ہے اے بھی ساتھیو 500 سال دا سفر پہلے تو دوسرے آسمان دا سفر ہے تے جبریل گئے لینا انہاں جا کے آسماناں دا دروازہ کھٹکھٹایا ہے تے پہرے دار تے چوکی دار بیٹھے نے کدی رات ستیاں پیا منظر ویکھیا ہوئے جدو گرمیاں دیاں راتاں ہوندیاں نے آسماناں تے ستارے چمک رہے تے دمک رہے ہوندے نے ایک ستارہ اور نکروں چل دے تے دوڑ دا آندا ہے تے فلان جگہ تے بج جاندا ہے ختم ہو جاندا ہے اے ایویں نہیں بندا تے ایویں نہیں چلدا ایویں نہیں بج جاندا ایندا تذکرہ میرے تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آپ فرماندے نے اے شتونگڑے شیطان دے شتونگڑے اے جناب جاندے نے آسماناں تے گلاں سنن واسطے تے جدوں چلدے نے اللہ نے ستاریاں دیاں ڈیوٹیاں لگا دتیاں نے انہاں نوں آسمان تے نہیں اوندے نا اے
جدوں چڑھن دی کوشش کردا ہے اللہ جس ستارے دی ڈیوٹی لائی ہے او ستارہ اوتھوں چلدا تے اونوں آ کے وجدا ہے انج سمجھ لو جویں انڈیا دا طیارہ چلدا پاکستان واسطے حملہ کرن واسطے انہاں ریڈار سسٹم لایا تے پھر طیارہ پاکستان دا اڑدا ہے تے انڈیا دے طیارے نو تباہ و برباد کردا ہے اوہی سلسلہ رب نے بنایا کہ آ شیطانی ستونگڑے نہیں آنے چاہیے جن دی ڈیوٹی رب نے لگائی وہ ستارہ چلدا ہے تے انہوں بمب بن کے وجدا ہے وہ پھر ختم ہو جاندا ہے اے ذمہ داریاں لگان والا بولو کون ہے اللہ تے فرشتیاں دیاں ڈیوٹیاں کنے لگائیاں کنے پھر بولو کنے اللہ نے لگائیاں نے فرشتے رب دی مقرر کردہ ڈیوٹیاں وچ ہیرا پھیری کر دے نہیں نہ کر دے ڈیوٹیاں ساڑیاں بھی رب نے لگائیاں کنیاں ایک رات دن اندر ڈیوٹیاں لگائیاں کنیاں ہیرا پھیری دن نہیں نہ کر دے دیکھ لو پھر سوچ لو ہیرا پھیری دے نہیں نہ کر دے اور مسلمان ہیرا پھیری کر جاندے اے دغا کر جاندے فراڈ کر جاندے دھوکا کر جاندے بندے نال بندہ دھوکا کرے او کیس کر دیندا اینے میں نہ فراڈ کیتا اینے دھوکا کیتا اینے میں 420 کیتی کیس ہوندا کہ نہیں ہوندا تے رب ڈیوٹیاں لگائیاں نے ایک رات اور دن دے اندر کنیاں کیس کدی ہویا کیس ہویا پرچہ ہویا ہو رہا تو انہوں دھوکا یہی تے پتہ نہیں ہو رہا پرچہ ہو رہا جناب تواڈے تے مقدمہ ہو رہا کل قیامت دا دن ہوئے گا نا قیامت دا دن تے گوانڈی نو لایا گا پھاڑ کے پرچہ ہو گیا گوانڈی تے گوانڈی نو لایا آئے گا آکھے گا ایس بندے نے میرے نال دھوکا کیتا فراڈ کیتا اللہ نو پوچھو کیوں کیتا انہیں کدی بھی انہوں کچھ نہیں کیا کدی نہیں کچھ کیا نہ مندہ بولے ہے نہ گال کڈی ہے نہ بےزتی کیتی ہے پھر بھی مقدمہ ہو گیا رب پوچھے گا بھی تیرے خلاف انہیں مقدمہ کیتا تے وجہ کی ہے وہ کہے گا اللہ تروئی خدا دی میں قسم ہے تیری کدی نہیں کچھ کیا نہ میں نے کدی مندہ بولے ہے نہ گال کڈی ہے نہ بےزتی کی تھی انہیں پتہ نہیں کیوں میرے خلاف پرچہ کر دیتا ہے رب پوچھے گا ہاں بھی تینوں کی شکایت ہے وہ کہے گا اللہ اے آپ نماز پڑھن جاندہ سی مینوں نہیں سی کدی کیا نماز پڑھن چلیے انہیں مینوں نہیں سی کدی کیا نماز پڑھن چلیے ہاں یہ دعوت ہے ضرور دیندہ میں میلہ وکھن چلیاں چلیے یہ دعوت دیندہ میں میلہ وکھن چلے ہاں میرے پیران دا میلہ ہے چل تینوں میلہ وکھا کے لیا دعوت دیندے ہو کہ نہیں یہ دعوت ضرور دیندہ کہ میرے پیران دا میلہ چل تینوں وکھا کے لیا ماں چل میں مری چلے ہاں سیر کرنے واسطے چل یار کی کرنے نہیں پیسے جوڑ کے چل سیر کر رہی ہے یہ دعوت دنیا دی دیندہ تے پرچہ تیرے میرے خلاف ہو رہے ہیں کہ اللہ خود نماز پڑھن جاندہ سی مینوں نہیں سی کدی کیا کہ چل نماز پڑھن چلیے انہا پرچیاں تو بچو دعوت دیو تے جڑے نبی دے استقبال واسطے فرشتے رب نے مقرر کیتے آسمانہ تے اور رب دے فرمانا در نافرمانی کر دے دھوکا کر دے کوئی دغا کر دے کوئی ہیری پھیری کر دے فرشتے نہیں کر دے کیونکہ اللہ نے قرآن میں کیا وَيَفْعَلُونَ مَا يُؤْمَرُونَ جو اللہ حکم دیندے نے نا فرشتے اوہی کام کر دے لیں سانو حکم ملدا نمازاں 5 پڑھو اسی نہیں پڑھ دے حکم ملدا روزے رکھو اسی نہیں رکھ دے حکم ہوندا مال دی زکات دیو اسی نہیں دیندے حکم ہوندا صدقہ خیرات کرو اسی نہیں کر دے حکم ہوندا ماں باپ دا ادب و احترام تے عزت کرو اسی نہیں کر دے حکم ہوندا شرم اکھاں دے اندر شرم و حیا پیدا کرو اسی نہیں کر دے حکم ہوندا شراب نہ پیو اسی نہیں مڑ دے حکم ہوندا زنا نہ کرو اسی نہیں مڑ دے حکم ہوندا نافرمانیاں نہ کرو اسی نہیں مڑ دے دھوکا پھر کون کر رہا
کیوں شرم کرن رہے ہو؟ کون کردا پیا؟ مسلمان دھوکھا کر رہے ہیں۔ مسلمان او مسلمان جنوں ویکھ کے غیر مسلمان ہوندے سن۔ میری اگے اللہ کے دعا ہے، اللہ مینوں تے تانوں حق سچ پہچاننے دی اور عمل کرنے دی توفیق نصیب فرمائے۔ دل میرا کردا کہ پورا تانوں معراج دا واقعہ سناواں، حالے پہلا سمان مکا تے دوجے تے دروازہ کھٹکھٹایا ہے تے لمبا سفر ہے تے لمبا حلے واقعہ ہے۔ انشاءاللہ اگلا جمعہ تو شروع کریں گے۔ اللہ کے میری دعا اللہ مینوں تے تانوں حق سچ سمجھ کے عمل کرنے دی توفیق نصیب فرمائے۔ صدق اللہ مولانا العظیم۔